میں تینوں دسنا چاہنا ایک پاسے ماں دکھیا ایک پاسے باپ دکھیا تے بیٹا اللہ اکبر کافران دی جیل اندر آ چکے ہیں نا اللہ اللہ ایک کون آقا علیہ السلام دے پیارے صحابی حضرت سالم رضی اللہ تعالی عنہ اینج جناب اونٹ چراندے اینج مکے دی طرف نکل جاندے نے اینا مکی دے کافران نے حضرت سالم رضی اللہ تعالی عنہ نو اینج گرفتار کر لیا اللہ اکبر گرفتار کر کے جیل اندر بند کر دیتا اینا دا کھانا بھی بند کر دیتا اینا دا پینا بھی بند کر دیتا اینے کو پریشان ہو جاندے نے اللہ اللہ ادھر حضرت سالم اینج جیل وچ بہ کے ایک رکا تحریر کر دینے اللہ اللہ اپنے باپ دی طرف اپنے گھر وال رکا پیج دیندے نے اللہ اللہ اے رکا جیڑے حضرت سالم دے باپ حضرت عوف تک پہنچ جاندا اے میرے ابا جان اینا کافراں نے مینوں قید کر لیا ہے او سونیا جس وڈیرے باپ نو پتہ چل جائے اے میرا بیٹا قید اندر آ گیا اون دے دل تے کی بیتی ہوئے گی اے جندی ماں وڈیری ہوئے اے میرا بیٹا نہاگ قید اندر آ گیا ہے اون دی تے رات دیاں نیندہ بھی حرام ہو جاندیاں نے تے عوف رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول چلے جاندے نے جا کے ساری خبر سنا دیتی سونیا نبیاں میرا بیٹا سالم سونیا تہاڈا صحابی سالم اینا کافراں نے مکے والیاں نے اے جیل اندر بند کر دیتا ہے تو سونے آئندی ماں بھی بڑی پریشان ہے سونے نبیاں میرا بیٹا جیل اندر بڑا دکھی ہے سونے سانو بڑا صدمہ پہنچے ہے تے میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے پیارے صحابی عوف آنا میرے اس پیارے صحابی تک اپنے پیارے بیٹے تک ایک رکا تحریر کر کے جیل تک پہنچا دینا تیرا کام ہے رب تیرے بیٹے نو آزادیاں عطا فرما دے گا اوے پتہ اے لگا اگر بندہ دکھی ہوئے تے اون دے دکھ دا علاج اللہ اکبر رب نے رکھے ہے نا اللہ اللہ اے میرے آقا علیہ السلام فرمان دینے اے پیارے عوف انج کرنا لا حول ولا قوت الا باللہ فرمایا کہ چٹ تے لکھ کے اپنے بیٹے دی سپرد کر دینا اللہ اللہ او پتران جیل دے اندر اے لفظ تو کسرت نال پڑھنے نے میرے آقا فرمان دینے اے عوف تہاڈا بھی حق بندا ہے تسی دوویں میاں بیوی اپنے گھر دے اندر انہاں لفظاں نو پڑھو نا تاکہ تہاڈے بیٹے نو رب آزادی عطا کر دے اللہ اللہ او سونیا آج کوئی میرا ویر پریشان آیا ہے تے آج اس جملے نو لے جائے اپنے گھر دے اندر اللہ اکبر چل دیاں پھر دیاں او سونیا پڑھتے صحیح نا اگر کسی دا بچہ گم ہو گیا اللہ اللہ اس کلمہ دی وجہ تو اللہ بچھڑی اولاد ملا دیندے نے اللہ اللہ دکھیاں دا علاج دسیا میرے آقا نے فرمایا اے کلمے جھیڑے نے جیل تک پہنچا دیتے جائیں حضرت عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اے عطا کے پہنچ گئے اے الفاظ پہنچ جاندے نے اللہ اکبر بیٹا اے الفاظ آقا اسلام نے دسے نے حضرت سالم فرمان دینے میں بند جیل دی اندر اے لفظ جڑے نے لا حول ولا قوت الا باللہ آندے نے میں پڑھدا رہا سونے یقین ہووے تے صحیح نا اج ساڈا سانو
اپنے تے یقین نہیں رہا. اللہ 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 دی قسم ہے, اللہ دے نام اندر اینی کو طاقت ہے, اللہ اکبر, بندہ سوچ بھی نہیں سکتا. حضرت سالم فرماندے نے میں جیل دے اندر پڑھدا جا رہا, لا حول ولا قوت الا باللہ. آندے نے انج اچانک نا آئے میرے ذہن اندر بات آ جاندی ہے, اس رب دا اینا طاقت والا اے وظیفہ میں پڑھدا جا رہا, آئے میں ویکھاں تے صحیح اس کلمے دا کوئی اثر بھی ہویا کہ نہیں. حضرت سالم رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اینج میں پڑھدا اینج میں جیل دے دروازے کول پہنچیا نا, آندے نے میں تالے نو اینج کنڈی نو اجے ہاتھ لایا نہیں, اجے کنڈی نو ہاتھ لایا نہیں. آندے نے تالا ٹوٹ کے میرے پیراں تے آ جاندا ہے. آندے نے تالا کھل گیا, آندے نے میں کنڈی کھول لی, آندے نے میں حیران ہو گیا. آندے نے اگر تالا تے جو کھل گیا ہے اینا کافراں نے اگر مینو ویکھ لیا اے مینو پھر بند کر دین گے. آندے نے اجے میں ذہن اندر سوچنا پیا, آندے نے میں جیل دا دروازہ انج کھولیا نا, اللہ اللہ تے دروازے تے ایک با ادب اٹھنی آ کے بہ جاندی ہے. سبحان اللہ سبحان اللہ, ان للہ پڑھ چھڑیا کرو. اللہ والا تو انو ایمان اللہ نصیب فرمائے. میں صدقے جاواں اے حضرت سالم فرمان دینے میں جدو جیل دے دروازے تے باہر ویکھے آنا تے آندے نے میں اٹھنی ویکھی, میں آندے نے میں خوش ہو جانا. اللہ اکبر, آندے نے میں اٹھنی تے بہ گیا, سواری تے بہ گیا. آندے نے اینا کافران نے آئے میرا مال بھی پھاڑ لیا سی. آندے نے میں ویکھیا اینا کافران دے اونٹ چڑھتے جا رہے نے تے حضرت سالم فرماندے نے میں اینا کافران دے سارے اونٹ جیڑے نے آئے اپنے اگے لا لینا. اللہ اکبر, اپنے گھر وچ پہنچیا نا. آندے نے میں جی دروازہ کھڑکا دیتا, اللہ اللہ اندروں ماں بیچاری اللہ اکبر آئے درد ماری. اوے دکھ تے بڑا ہوندا نا, او کسے ماں دا اگر پتر وچھڑ جائے او ماں پیاں نو پتہ ہوندا ہے. اللہ اللہ تے جلدی دے نال انج باپ نے دروازہ کھول دیتا. آئے ویکھیا بیٹا سامنے آ گیا, آیا بیٹا تے باپ آپس دے اندر ہم کلام ہو رہے نے. آئے ماں جلدی نال اندروں بول کے آندی ہے آئے کون اج دروازے تے آن والا, آئے خاوند آمدنی گھر والی ہے. اللہ اکبر, آئے تیرا بیٹا سالم آ گیا ہی. اللہ اللہ, اور سونے پہلا کتھے دکھ سا, آئے باپ بھی دکھی, آئے بیٹا بھی جیل اندر دکھی, آئے ماں بھی دکھی, پر رب نے کلمات پڑھن دی وجہ تو اللہ نے سکھ نصیب فرما دیتا.